انہاں ہنجواں دا صدقہ مالک، تساں اساں ساریاں دے شرعی مقصد پورے فرماؤ۔ جیہڑی آہدی آئی چادر ای میری لٹی وے، چادر ای میری لٹی وے، بھرا ای میرے مری وے، نسل ای میری ختم ہووے، روون ای مینوں نہیں دیندے۔ جیہڑی ٹکراں مار مار کے آہدی آئی جواب دے، میں کن ونجاں۔ چٹا ڈینہہ اے، چٹا ڈینہہ اے، چٹا ڈینہہ اے، لکھاں مارن آلے نیں، کلھا مری جان آلا اے۔ بھلا ہووے، بھلا ہووے۔ دھیاں دے پردے سلامت ہون۔ جی، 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 ہتھ نہ بنھو، میں نوکر ہاں۔ میں نوکر ہاں، میں غلام ہاں، میں غلام ہاں۔ جی، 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 ہتھ بنھو۔ میں نوکر۔ جیہڑی آہدی آئی میں علی دی دھی ہاں۔ جیہڑی آہدی آئی میرا تاں بابا ای سکدا گیا اے، کداں میری دھی میرے نال بولیا۔ کربلا گاہ شاہ دی بارگاہ، سنن آلیو، جیندا بابا سکدا گیا اے، کداں بولیا۔ اوہ کربلا دا میدان اے، خیمے دے دروازے تے آئی کھڑی اے، سر تے قرآن چائی کھڑی اے۔ نانے دے کلمہ پڑھن والیاں دے مخاطب ہو کے پئی آہدی اے، مسلماناں، نہ مارو، نہ مارو، نہ مارو، نہ مارو۔ تسیاں بھینیں دا تسا بھرا اے۔ انہاں ہنجواں دا صدقہ مالک تمام دیاں دعائیں قبول و مقبول فرماوے۔ ہاں۔ او میں صدقے، او میں صدقے۔ ملک صاحب قبلہ، مولا تہاڈے تمام شرعی مقصد پورے فرماوے، تہاڈے تمام مرحومین دے مالک درجات بلند فرماوے۔ منظوری والی مجلس ہر اکھ تر ہو گئی۔ لفظ بہوں وڈا ہے، جیہڑی بابے نال کڈاں نہ بولی آئی۔ میں وی انسان ہاں۔ بڑا حوصلہ پیا بنائے نا جو لفظ آکھ لواں۔ او چٹیاں داڑھیاں والے بزرگاں، او میریاں پردیدار ماواں بھیناں دھیاں، جیہڑی بابے نال کڈاں اپنے گھر ای نہ بولی آئی۔ کربلا دا جنگل اے، سارے مارے گئے نیں، ہک مری جان والا اے، لکھاں مارن والے۔ ترائے بھینیں کھڑیاں ہن، سر تے قرآن چائی کھڑیاں ہن، ہک کھڑی آہدی اے، نہ مارو۔ نہ مارو، نہ مارو، نہ مارو۔ اوہدی تسی دھی ڈیہدی کھڑی اے۔ علی دی دھی سر تے قرآن رکھ کے آہدی آئی، میرے نانے دی شریعت اے، تسے حیوان ای ذبح نہیں کریندے۔ مسلمانو، حیا کرو، دریا پیا وہندا اے، ڈو گھٹ پانی پلاؤ چا، میرا تسا بھرا اے۔ جیہڑے بندیاں نوں اجن وی روون نہیں آیا، مقدر نوں آکھنا ہے، سر جھکا کرو، اکھاں بند کرو، اوہو منظر دل تے نقش کرو۔ سر تے قرآن چائی کھڑی ہے، کئی کوئی پئی آہدی ہے عیسائیاں نوں، سکھاں نوں، ہندوآں نوں۔ وت پیا آہدا کافراں نوں آہدی پئی ہے، ہندوآں نوں آہدی پئی ہے، کراڑاں سکھاں نوں آہدی پئی ہے، عیسائیاں نوں آہدی پئی ہے۔ نہیں۔ مسلماناں نوں پئی آہدی، سر تے قرآن رکھ کے پئی آہدی اے، کاریاں نہ مارو۔ قاریاں نہ مارو، حافظاں نہ مارو، نمازیاں نہ مارو، حاجیاں نہ مارو، الحاجاں نہ مارو۔ میں تہاڈے نبی دی دھی دی دھی آں، تھوڑی دیر رک ونجو، لحظے دے بعد آپے مر ویسی۔ بلاؤ، بلاؤ، بلاؤ۔ جی، جی۔ جی، جی۔ آہدی پئی اے، قاریاں نہ مارو، حاجیاں نہ مارو، حافظاں نہ مارو، الحاجاں نہ مارو، لحظے دے بعد آپے مر ویسی۔ جیہڑی آہدی آہی، جیہڑے ویلے دی اکبر دے جگر چوں برچھی کڈھی اس، اوں ویلے دا مر گیا۔ تھوڑی دیر انتظار کرو، ایہو جیہے پیو زندہ نہیں رہندے، جنہوں 6 مہینیاں دے پتر دی قبر آپ بناونی پوے۔ جیہڑا قبر بنا بیٹھا ہے، اصغر نوں قبر چ سما بیٹھا ہے، نجف دو منہ کر کے آہدا ہے، بابا علی، او میرا کائنات دا بہادر بابا، نجف چھوڑ میرے کول آ۔ بابا قلعہ خیبر دا مین گیٹ اڈا لونا سوکھا ہے، ہتھ نال 6 مہینیاں دے پتر دی قبر۔ او میں صدقے جاواں، او میں صدقے جاواں، او میں قربان جاواں۔ جی، جی، جی۔ جی۔ او میں قربان جاواں، او میں صدقے جاواں۔ ایہہ نیتی ہوئی نماز انشاءاللہ قضا نہ ہووی۔ جیہڑی آہدی پئی اے نہ مارو۔ جیہڑا پیو 6 مہینے دے پتر دی آپ قبر بناوے، او جیندا نہیں رہندا۔ کربلا دا میدان آہی، اک بڈھڑا پیو آہی۔ روون والیا، 6 مہینے دے پتر دی قبر بنائی بیٹھا ہے، 6 مہینے دے پتر نوں قبر وچ سمایا اس۔ سینے توڑی مٹی سٹ لئی اس۔ جیہڑے ویلے 6 مہینیاں دے اصغر پتر دا نرم جیہا چہرہ آیا ہے، کنڈ کیتی اس نجف دو ڈیکھ کے آہدا ہے، او میرا کائنات دا بہادر بابا۔ او میرا مرحب تے عنتر دے سر اڈاون والا بابا۔ نجف چھوڑ کربلا، بابا قلعہ خیبر دا مین گیٹ اڈا لونا سوکھا ہے۔ بابا مینوں آپ آ کے دسا، میں نکے جیہے پتر دے چھوٹے جیہے منہ تے گرم ریت کیویں سٹاں؟ میں گرم ریت سٹینا، دروازے تے اوہدی ماں آئی کھڑی ہے، جیہڑی آہدی ہے، میرے پیکھے دی رونق ونجی گئی ہے۔ جیندی 4 سال دی بھین میرے کول آ کے آہدی ہے، بابا، میکوں ڈسا ریت میں سٹاں۔ مولا تیریاں دھیاں بھیناں دے پردے سلامت رکھے۔ ہر اکھ دا وضو ہو گیا ہے۔ ہر اکھ تر ہو گئی ہے، شالا ایں غم دے سوا کائنات دے کہیں غم وچ نہ روویں۔ پر دا پیا مریا پتر جوان تھا۔ سنائے، سنائے جے ماتم کرنا ہے تاں۔ مرے پتر جوان تاں۔ انشاءاللہ میں سنا لواں۔ مریا پتر جوان تاں۔ کیا؟ آیا لوگ آہدن او پیو بڈھڑا کول نہ آئے۔ یار، تیرے مذہب وچ ماتم جائز ہے، تیرے مذہب وچ ماتم جائز ہے۔ او میں صدقے ہوواں۔ میں قربان ہو ونجاں۔ لوگ لکیندے ودے ہوندن۔ جوان پتر ہوئے، بڈھڑے پیو نوں لکیندے ودے ہوندن، ڈسیندے نہیں، متاں ٹکراں مار کے مر جاوے۔ سیانے لوگ آہدن، یار ہن دفن کرن پئے وینے آں، اینوں ڈسو چا، پتر دا آخری منہ ویکھ لوے۔ سیانے لوگ آہدن، نہ ڈسو، جوان پتر دی میت اے، بڈھڑا پیو اے، مر ویسی۔ لوگ ڈسیندے نہیں۔ نبی دی شریعت، پیو میت چاوے نہ، قبر نہ بناوے۔ او کلمہ پڑھن والے مسلمانو، قبر چ دفن پیو نہ کرے۔ مگر آ ہن جے روون آوی تاں مقدر ہے، جے روون نہ آوی تاں میرے نال ذہنی طور تے سفر کر۔ عام بندہ نہیں، نبی دا نواسا ہے، جینوں نانے مونڈھیاں تے چا چا کے ڈسیا ای، ایہہ میرے چوں ہے، میں ایندے چوں ہاں۔ بڈھڑا پیو ہے تے کربلا دا میدان ہے۔ مرے پتر جوان تاں آیا، لوگ آہدن پیو بڈھڑا کول نہ آئے۔ اچھا، او نہ چاوے میت، او نہ چاوے میت بچڑے دی تے نہ قبر چ آپ لاہے۔ اچھا، تے حسین دی قسمت۔ پڑھدا پیاں دوہے اوکھے کم شبیر کیتے، میڈی سین رباب گواہ ہے۔ او ہک کٹے ہوئے پتر کوں ریت توں چایا بیٹھا، بئے دی قبر بنا کے آہدا بیٹھا ہے، نانا، شالا تیرا دین بچ ونجے۔ او میں صدقے ہوواں۔ علی بادشاہ دا خالق تیری میری نوکری بار بے شمار فرماوے۔ ایہہ عطا ہے میرے مرشد حسین دی، ایہہ دعا ہے میرے کریم شہنشاہ دی، ورنہ میری کیا مجال ہے، میری کیا طاقت ہے، میری کیا جرأت ہے۔ بس چونکہ کافی سارے موالی ناراض ہو جاندے نیں کہ صرف مصائب پڑھ کے سٹیج چھوڑ ویندا ہے۔ ہن اس توں اگے کہانی میں جتنی شروع کراں، ایہہ کوئی مکن والی ہے؟ 1400 سال گزر گئے، اج تک نہ کوئی تھکیا ہے، نہ کوئی رجیا ہے۔ چلو، مسلماناں من لئی، جیہڑے نہیں تھکے ہو۔ دروہیاں دیندی رہی، مسلماناں من لئی۔ واسطے پیندی رہی، مسلماناں من لئی۔ نبی دی دھی دی دھی سر تے قرآن رکھ کے آہدی رہی، مسلماناں من لئی۔ علی دی دھی آہدی رہی آئی، نہ مارو کاریاں، نہ مارو، لحظے دے بعد آپے مر ویسی۔ پتھراں دا ذمہ دار نہیں ہو۔ جیہڑے ماتمی بیٹھے ہو، مسلمان آہدن جلدی مارو، نماز قضا پئی ہوندی ہے۔ او میں صدقے ہوواں، او میں صدقے ہوواں۔ بھرا مارے گئے۔